آندا اے عزیز مصر کی پوچھ دے ہو، اے چادر میرے ابو دی ہے، میں اپنے ابو دی چادر لے کے آیا تے میرے ابو یوسف دی جدائی اندر رو رو کے اکھاں دی بنائی کھو بیٹھے نے تے میرے ابو نے اے چادر دیاں کناریاں دے اتے یوسف یوسف لکھوایا ہے۔ انی محبت میرا باپ یوسف نال کردا، اینا پیار میرا باپ یوسف نال کردا ہے۔ اللہ اکبر کبیرہ تے مولانا گل بڑی پیاری کر دینے آندے نے حجا یوسف صورت ڈٹھے بنیامین پیارے پینگ خوشی دی لٹک فلک تھی تے لگی لین ہلارے نین دوہاں دے بدل وانگو تے چھم چھم جھڑیاں لائیاں سینے وچوں بال اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر قال اللہ تعالی بسم اللہ الرحمن الرحیم فسبحان الذی بیدہ ملکوت کل شیء وإلیہ ترجعون۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے۔ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے۔ کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے۔ جیڑے دن اگلے جہان وال جاویں گا، جیڑے دن اگلے جہان وال جاویں گا، می چلے گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا، می چلے گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا۔ کسے تیرے لگ دے کول نہ کھلونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے۔ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے۔ اسی بھی نہیں رہنا سدا قبرائے کہندیاں، اسی بھی نہیں رہنا سدا قبرائے کہندیاں، بندے آئے ڈیریاں میں سدا نہیں ہو رہندیاں، بندے آئے ڈیریاں میں سدا نہیں ہو رہندیاں۔ قبراں لی صدا کنے، قبراں لی صدا کنے، مٹیاں نو ڈھونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے۔
مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے دنیا تے سب ساک سجن بیلی چھڈی جانا وا دنیا تے سب ساک سجن بیلی چھڈی جانا وا جدے وچ رہنا سا حویلی چھڈی جانا وا جدے وچ رہندا سا حویلی چھڈی جانا وا اللہ جانے میرے نال اللہ جانے تیرے نال اگے کی ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے واجب الاحترام بزرگوں اور دوستوں، قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، ہر قسم دیاں تعریفاں اس اللہ رب العالمین واسطے جدا سارا جہان محتاج ہے او کسے دا محتاج نہیں، ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے جیڑا اجڑیاں نو وسان والا بچھڑیاں نو ملان والا بیماراں نو شفا عطان والا اور بے بس لاچار بندیاں دا سہارا بنن والا، درود و سلام اس ہستی مقدس واسطے جس ہستی مقدس دی تعلیم و تربیت نے حیواناں نو انسان بنا دیتا، درود و سلام اس پاک ہستی واسطے جس دی تشریف آوری تو بعد انسانیت نو عزت ملی، جس دی تشریف آوری تو بعد ظلم اور بربریت دی چکی اندر پسنے والی عورت نو عزت دی چادر ملی۔ حضرات ذی وقار، اللہ رب العالمین بے نیاز مالک بے نیاز داتا ہے، او اللہ او رب رحمان اپنی بادشاہی دے اندر اپنی خدائی دے اندر کسے دا بھی دخل برداشت نہیں کرتا، وہ اپنی مرضیاں والا جو چاہے سو کردا، انہوں کوئی پوچھن والا نہیں، انہوں کوئی مشورہ دین والا نہیں، او اللہ چاہے تے منڈیاں دے اندر فروخت ہون والے بردے نو عزیز مصر بنا دوے، او اللہ چاہے تے ظلم کرن والے زیادتی کرن والے حسد کرن والے بھائیاں نو اس بردے دا اور اس غلام دا لے آ کے سوالی بنا دوے۔ حضرات ذی وقار، سورہ یوسف اگر بندہ اپنے دل نال پڑھ لوے تو سورہ یوسف اللہ ذوالجلال والاکرام دی ذات دا تعارف بڑے اچھے انداز نال کرواندی ہے۔ سورہ یوسف اگر بندہ اچھے انداز نال پڑھ لوے تو انسان دا عقیدہ بھی ٹھیک ہو جائے تے دا عمل بھی ٹھیک ہو جائے۔
حضرات عزیز وقار ذرا غور کرتے جانا، سیدنا حضرت یوسف علیہ السلام دا قصہ واقعہ جاری و ساری پچھلے جمعے دے اندر میں معراج النبی دا واقعہ تواڈے سامنے بیان کیتا۔ اس تو پچھلے 3 جمعے جنہ دے اندر میں حضرت یوسف علیہ السلام دا قصہ اور واقعہ اختصار نال تواڈے سامنے بیان کیتا، تو پچھلے جمعے بعد اتوں تک پہنچی سی کہ جناب یوسف علیہ السلام برائی تو بچ کے جیل اندر چلے گئے اور کئی سال جیل اندر گزارے، لیکن برائی نہیں کیتی۔ اللہ ذوالجلال نے خواباں دی تعبیر دا علم عطا فرمایا اور خواباں دے تعبیر دے علم دی وجہ تو جناب یوسف علیہ السلام ایک دن جیل چو باہر آ گئے۔ عزیز مصر نو خواب آیا، ریحان بن ولید نو خواب آیا، حضرت یوسف علیہ السلام نے اس خواب دی تعبیر دس دیتی کہ 7 سال ایسے آن والے نے کہ خوب بارشاں ہون گیا، کنکا گندم خوب ہوئے گی، پھل خوب ہون گے، فصلہ خوب ہون گیا، اور پھر اس تو اگلے سال قحط سالی والے آن گے، کوئی غلہ نہیں ہوئے گا، پھل نہیں ہون گے، ہریالی نہیں ہوئے گی، سبزہ خشک ہو جائے گا۔ جناب یوسف علیہ السلام نے تدبیر دیتی کہ اے جڑے خوشحالی والے 7 سال آن والے نے، انہاں دے اندر گلے نو ضائع نہیں کرنا، بلکہ اس گلے نو بالیاں دے اندر یعنی چھٹیاں دے اندر ہی محفوظ رکھنا۔ جنی کنک چاہی دیئے، گندم چاہی دیئے، بالیاں دے وچوں کر لینی ہے تے استعمال کر لینی ہے، باقی ضائع نہیں کرنی۔ تے جڑے اگلے سال قحط سالی والے آن گے، انہاں قحط سالی والے سالاں دے اندر ایک جمع کیتا ہویا غلہ کام آئے گا۔ جدو عزیز مصر نے خواب دی تعبیر سنی تے اگے تدبیر بھی سنی تے بڑا خوش ہویا۔ جناب یوسف علیہ السلام نو جیل چو رہا کیتا تے جناب یوسف علیہ السلام نو وزیر خوراک بنا دیتا، وزیر خزانہ بنا دیتا، جیل چو کڈ کے وزیر خوراک بنایا، وزیر خزانہ بنایا جناب یوسف علیہ السلام نو۔ اور جناب یوسف علیہ السلام نے بڑے اچھے انداز نال وزارت کیتی، بڑے اچھے انداز نال سارے معاملات ہینڈل کیتے تے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اس بات دا اعلان فرما رہا کہ اسا یوسف نو کھوہ چو کڈیا تے عزیز مصر دے گھر پہنچایا، عزیز مصر دے گھر چو جیل اندر گئے تے جناب یوسف نو جیل چو کڈ کے اسا عزیز مصر بنا دیتا، مصر دا حکمران بنا دیتا، مصر دا بادشاہ بنا دیتا۔ اللہ دا قرآن اعلان فرما رہا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فرمایا وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ يَتَبَوَّأُ مِنْهَا حَيْثُ يَشَاءُ نَصِيبُ بِرَحْمَتِنَا مَن نَّشَاءُ وَلَا نُضِيعُ أَجْرَ المحسنین۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اسی طرح اسا اپنے یوسف نو اقتدار عطا فرما دیتا، اسا اپنے یوسف نو جگہ عطا کر دیتے، اسا اپنے یوسف نو حکمران بنا دیتا۔ اللہ فرماندے نے اسا جنوں چاہیے اپنی رحمت نال نواز دئیے، اسی جنوں چاہیے اپنی رحمت نال زیادہ عطا کر دئیے، وَلَا نُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ۔ اللہ ذوالجلال فرماندے نے جڑے بندے احسان کر دے نے اسی انہاں دے عمل نو ضائع نہیں کر دے، انہاں دے اجر نو ضائع نہیں کر دے۔ احسان کرن والے، صبر کرن والے، اللہ تو ڈرن والے بندے اللہ فرماندے نے اساں ایسے بندیاں نو ضائع نہیں کریا کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا غور کر دے جانا، جناب یوسف علیہ السلام کرسی اقتدار دے اتے بہ جاندے نے، جناب یوسف
یوسف علیہ السلام نو وزارت مل جاندی ہے. اللہ اکبر کبیرہ. جڑے 7 سال قید سالی والے ہوندے نے جناب یوسف علیہ السلام نے غلے دیاں بوریاں کھول دتیاں. جناب یوسف علیہ السلام لوگاں کو تھوڑی تھوڑی قیمت لے کے غلہ تقسیم کر دے جا رہے نے. زیادہ قیمت نہیں لئی. ساڈے اس معاشرے دے اندر جڑی چیز قحط پہ جائے جدے کول موجود ہوئے اپنی مرضی دی قیمت لا کے لوگاں دیاں مجبوریاں تو فائدہ اٹھاندا ہے. لیکن جناب یوسف علیہ السلام نے ایسا کام نہیں کیتا بلکہ تھوڑی عام قیمت لے کے لوگاں نو غلہ دے دیتا ہے. حضرات ذی وقار لوگ اپنی جمع پونجی لے کے جناب یوسف علیہ السلام دے کول آئے. کہنے لگے سانو غلہ دے دیو. جناب یوسف علیہ السلام نے غلہ دے دیتا. جدو انہاں کولوں غلہ مک جاندا ہے اے پھر آ جاندے نے اپنا مال ڈنگر لے کے آ جاندے نے. آندے نے عزیز مصر جی ہے ساڈا مال ڈنگر رکھ لو تے سانو غلہ دے دیو. کیونکہ ہر چیز تو بغیر گزارا ہو جاندہ ہے لیکن گندم تو غلے تو بغیر گزارا نہیں ہوندا. لہٰذا مجھا گاواں ساڈے کو لے لو تے سانو غلہ دے دیو. جناب یوسف علیہ السلام نے غلہ دے دیتا. ایک وقت ایسا آیا ہے اے لوگ کٹھے ہو کے آئے کہنے لگے ساڈیاں اولاداں اپنے کول نوکر رکھ لو تے سانو غلہ دے دیو. جناب یوسف علیہ السلام نے غلہ دے دیتا. انہاں دیاں اولاداں اپنے کول رکھ لیاں. پھر ایک ایسا ٹائم آ جاندا ہے وقت آ جاندا ہے اے لوگ اپنیاں زمیناں جناب یوسف علیہ السلام دے ہاتھ تے لے آ کے رکھ دیندے نے. آندے نے ساڈیاں زمیناں لے لو تے سانو غلہ دے دیو. جناب یوسف علیہ السلام نے غلہ دے دیتا. زمیناں انہاں کولوں لے لیاں نے. پھر اتنا اوکھا ٹائم آ گیا اتنا اوکھا وقت آ گیا ہے یہ سارے لوگ مصر والے کٹھے ہو کے جناب یوسف علیہ السلام دے کول آئے تے اپنا آپ انہاں نے جناب یوسف دے ہاتھ تے بیچ دیتا ہے. کہنے لگے اللہ دے پیغمبر اے عزیز مصر سانو اپنے کو رکھ لو تے سانو غلہ دے دو. اپنا آپ بھی بیچ دیتا ہے. پھر ایک ٹائم آیا جناب یوسف علیہ السلام نے سارے مصر والیاں نو کٹھیاں کر لیا. جناب یوسف علیہ السلام کہندے نے اے اپنا مال ڈنگر بھی لے جاؤ اپنیاں اولاداں بھی لے جاؤ تسی بھی میرے والوں آزاد جے لیکن اسلام قبول کر لو اللہ دے دین نو قبول کر لو. اینا بتاں دی پوجا چھڈ دیو ایک اللہ دی پوجا کرنی شروع کر دیو. ہن اے جننے جناب یوسف علیہ السلام دے غلام سن اے ساریاں نو حضرت یوسف نے آزاد کر دیتا تے انہاں ساریاں نے حضرت یوسف دا کردار ویکھیا دل دی نرمی ویکھی حضرت یوسف دا اچھا اخلاق ویکھیا. اے سارے دے سارے کلمہ پڑھ کے مسلمان بن جاندے نے تے آندے نے لا الہ الا اللہ یوسف صدیق اللہ. سارا مصر مسلمان ہو گیا حضرت یوسف علیہ السلام دا اخلاق ویکھ کے. غلہ بھی دے دیتا بال بچے بھی واپس کر دیتے زمیناں بھی واپس کر دیتیاں زمیناں دیاں رجسٹریاں واپس کر دیتیاں تے ہن اے سارے حضرت یوسف دا اخلاق ویکھ کے مسلمان بن جاندے نے. تے جناب یوسف علیہ السلام آپ تے بھکھے رہ جاندے نے پر جناب یوسف علیہ السلام کہندے نے مصر دا کوئی بندہ بھکھا نہیں سونا چاہیدا. آپ کئی دن کھانا نہیں کھاندے اور حکمران تے اینو آندے نے نا تبدیلی تے اس چیز دا نام ہے کہ جناب یوسف علیہ السلام آپ تے بھوک برداشت کرن دے نے پر اپنی رایا دی بھوک برداشت نہیں کر دے. تے جناب یوسف علیہ السلام دی یہ سخاوت جڑی ہے بڑی بڑی دور تک پہنچ جاندی ہے. دوسریاں ملکاں تو لوگ آندے نے جناب یوسف علیہ السلام کولوں غلہ لے کے جا رہے نے تے حضرت یوسف علیہ السلام نے دوسرے ملکاں والیاں دے کولوں بھی کوئی بہتے پیسے لے کے گندم نہیں دیتی بلکہ عام پیسے تھوڑی قیمت لے کے غلہ دے رہے نے. میرے دوستو میرے بزرگوں کنان دے شہر دے کولوں ایک قافلہ مصر جناب یوسف علیہ السلام دے کول غلہ لین واسطے آیا. یہ غلہ لے کے واپس کنان دی طرف جا رہے آئے. جدو ایک قافلہ کنان پہنچے ایک قافلے والے کہن لگے چلو کنان چو گزر رہے ہیں جاندے
اللہ دے پیغمبر جناب یعقوب علیہ السلام نال ملاقات کر جائیے۔ ایک قافلہ جناب یعقوب علیہ السلام دے کول آیا تے ایک قافلے والیاں نو جناب یعقوب علیہ السلام کہندے نے قید سے کنان وچ بھی بڑا پیا ہے، لوگ بھکھے مرن ڈے نے، تسی یہ گلا کتھوں لے کے آئے ہو؟ ایک قافلے والے آندے نے عزیز مصر بڑا ہی چنگا بندہ ہے، بڑے اچھے اخلاق والا، بڑا ہی نرم دل ہے، اسی عزیز مصر دے کولوں گلا لے کے آئے ہاں۔ تے حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو جمع کر دینے، آندے نے او بیٹے او جمع پونجی لے جاؤ تے عزیز مصر کولوں تسی بھی جا کے گلا لے کے آؤ۔ میں سنے آئے عزیز مصر تے بڑا ہی چنگا بندہ ہے، بڑے اچھے اخلاق دا مالک ہے، بڑے نرم دل والا ہے، اے تھوڑے جے پیسے جمع پونجی لے جاؤ تے عزیز مصر کولوں گلا لے کے آؤ۔ تے حضرت یعقوب علیہ السلام دے 10 بیٹے بوریاں توڑے لے کے، تھوڑے جے پیسے لے کے، روئی لے کے مصر پہنچ جاندے نے 12 دناں دا سفر کر کے، 12 دن دا سفر کر کے مصر پہنچ دینے۔ چل دیاں جناب یوسف دے 10 پائی عزیز مصر دے سامنے آ کے کھڑے ہو جاندے نے۔ جناب یوسف علیہ السلام دی عادت مبارکہ سی، چہرے تے کپڑا ڈال کے رکھ دے سی، اپنے چہرے نو ڈھانپ کے رکھ دے سی۔ حضرت یوسف علیہ السلام دے سامنے جا کے کھڑے ہو جاندے نے تے حضرت یوسف علیہ السلام نے اپنے بھراواں نو ویکھیا تے پہچان لیا، پر اے جناب یوسف نو پہچان نہ سکے۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ فرماندے نے وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ۔ جناب یوسف نے اپنے بھائیاں نو پہچان لیا، پر اے جناب یوسف علیہ السلام نو نہ پہچان سکے تے کہن لگے عزیز مصر اسی بڑی دوروں آئے ہیں گلا لین واسطے، اسی نبی زادے، اسی پیغمبر زادے، اسی جناب یعقوب علیہ السلام دے بیٹے ہاں، ساڈا باپ بھی نبی، ساڈا تایا بھی نبی تے ساڈا دادا بھی نبی، ساڈا پردادا بھی نبی، اسی تے بڑے اچھے مرتبے والے لوگ ہاں، لیکن بھوک نے سانو پریشان کر دیتا ہے، اسی گلا لین واسطے تاڈے کول آئے ہاں۔ تے جناب یوسف فرمان دینے ہوئے کنان والے ہو، دسو تسی کنے بھرا جے، کنے ویر جے؟ اے کہن لگے جی اسی 12 بھرا ہننے ساں، ایک ساڈا بھرا یوسف ہے جنوں بگیاڑ کھا گیا، اسی کھیلن واسطے جنگل اندر لے کے گئے تے انہوں بگیاڑ کھا گیا۔ یعنی یوسف علیہ السلام دے سامنے کھلو کے جھوٹ بولی جا رہے ہیں، کہنے لگے یوسف نو بگیاڑ کھا گیا تے جناب یوسف علیہ السلام نے نیوی پائی، یہ صبر کیتا، اینو آندے نے صبر، پر آج سامنے کھلو کے کہہ رہے ہیں ساڈے ویر یوسف نو بگیاڑ کھا گیا۔ ان ساری پرانی فلم جناب یوسف علیہ السلام دے ذہن میں چل گئی، لیکن اللہ دے حکم تو بغیر جناب یوسف علیہ السلام نے چوں نہیں کیتی۔ جناب یوسف علیہ السلام نے اینا صبر کیتا تے جناب یوسف فرماندے نے اچھا ایک بھرا نو تے بگیاڑ کھا گیا تے تہاڈا 11واں بھرا کیڑا ہے؟ کہن لگے او یوسف دا سکا بھائی ہے، او دا نام بنیامین ہے، تے جدوں دا یوسف نو بگیاڑ کھا گیا ہے ساڈا باپ او دا وسا نہیں کردا، ساڈا باپ بنیامین نال بڑی محبت کردا ہے، بنیامین نال بڑا پیار کردا ہے۔ تے جناب یوسف علیہ السلام فرماندے نے اچھا جدوں اگلی بار آئے نا تے اس بنیامین نو نال لے کے آیا جے، میں تانوں ایک گلا اونٹ دا زیادہ لد کے دواں گا۔ تے جناب یوسف علیہ السلام کہن لگے اپنے ویر نو لے کے آیا جے، میں یوسف دے ویر دا دیدار کرنا چاہنا، میں ویکھنا چاہنا یوسف دا بھرا کنج دا ہے۔ اپنے باپ کو اجازت لے کے بنیامین نو بھی نال لے کے آیا جے۔ تے جناب یوسف علیہ السلام نے اپنے نوکراں نو وزیراں مشیراں نو دس دیتا کہ اے میرے بھائی نے، لیکن بھائیاں دے سامنے ظاہر نہیں کیتا کہ میں تانوں پہچان لیا۔ جناب یوسف علیہ السلام نے بھائیاں دی مہمان نوازی بڑی کیتی، پچھلیاں دشمنیاں نہیں کڈیاں، مخالفتاں نہیں کیتیاں، تانے تے مینے نہیں مارے،
بلکہ حضرت یوسف علیہ السلام نے بڑی مہمان نوازی کی تھی بھراواں دی بڑی مہمان نوازی کی تھی جدو جان لگ دے نے بوریاں دے اندر غلہ بھی پا دیتا کنک بھی پا دیتی ہے تے جڑے بھرا پیسے لے کے آئے سی وہ پیسے بھی بوریاں دے اندر ہی پا دیتے نے حضرت یوسف علیہ السلام دے بھائی جڑے نے اے جناب اپنا قافلہ لے کے غلہ لے کے واپس کنان چلے جاندے نے کنان دے رستے دے اندر جاندیاں جناب یوسف دیاں تعریفاں ہی کری جا رہے نے آندے نے عزیز مصر کنا چنگا بندہ ہے کنے اخلاق والا کنے اچھے کردار والا اسی انہوں جاندے بھی نہیں پھر بھی ساڑی اینی مہمان نوازی کی تھی اے جناب یوسف دے پائی چل دیاں کنان پہنچ جاندے نے تے حضرت یعقوب علیہ السلام نو سارا واقعہ جا کے سنا دیتا تے جناب یعقوب علیہ السلام فرماندے نے جیڑیاں صفتاں تسی مینوں دسن ڈے ہو جڑے خصائص تسی مینوں دسن ڈے ہو اے اللہ دے نبی تو علاوہ کسے ہور اندر ہو ہی نہیں سکتے حضرت یعقوب علیہ السلام خود پیغمبر نے اللہ دے نبی نے تے نبی زادے نے تے اللہ اپنے نبیاں نو عقل بھی عطا کیتی ہوندی ہے تے شکل بھی عطا کیتی ہوندی حضرت یعقوب علیہ السلام سمجھ گئے کہ جیڑیاں تعریفاں اور جڑے خصائص اور جڑے کردار دیاں گلاں کرن ڈے نے اے کردار اے اخلاق اے خوبیاں تے اللہ دے کسے نبی وچ ہی ہو سکدیاں کسے عام بندے وچ نہیں ہو سکدیاں جناب یعقوب علیہ السلام نو بیٹے کہن لگے آندے نے ابا جی اسی غلہ تے لے کے آئے ہاں پر عزیز مصر نے آکھے آئے اگلے پھیرے اپنے ویر بنیامین نو بھی نال لے کے آیا جے اگر تسی بنیامین نو نال لے کے نہ آئے میں تانوں غلہ کوئی نہیں دینا تے جناب یعقوب علیہ السلام نو کہن لگے فلما رجعوا الی ابیہم قالوا یا ابانا منع منا الکیل فارسل معنا اخانا نقتل وانا له لحافظون ابا جی بنیامین نو ساڈے نال بھیج دو اسی ایدیاں حفاظتاں بڑیاں کرانگے تے جناب یعقوب علیہ السلام فرماندے نے تساں اگے یوسف واری بھی یہی گل کیتی سی تہاڈی او بھی گل سچی نہیں نکلی اے بھی سچی نہیں نکلنی جویں تسی مینوں ورغلا کے یوسف میرے کولوں لے کے چلے گئے بنیامین بھی لے کے چلے جاؤ گے میں تے اگے ہی بڑا دکھی اگے ہی بڑا غم زدہ میریاں محبتاں دا مرکز میرا بنیامین اے میں تواڈے حوالے نہیں کرنا اے سارے دے سارے جناب یعقوب علیہ السلام دیاں منتاں تے ترلے کر دینے اللہ اکبر کبیرہ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اس بات دا اعلان فرما رہے آئے فرمایا قال حل آمنکم علیہ الا کما امنتکم علی اخیہ من قبل فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین میں اگے بھی تہاڈا اعتبار کیتا سی تسی اگے میرا اعتبار توڑے آئے ہن میں تہاڈے تے اعتبار کوئی نہیں کرنا ہن میں تہاڈے تے یقین نہیں کرنا تے جدوں انہاں نے توڑے کھولے نا وچوں پیسے بھی نکل آئے غلہ بھی نکل آیا کہن لگے ابا جی ویکھو عزیز مصر کنا چنگا بندہ ہے انہیں ساڈا غلہ بھی سانوں دے دیتا ساڈے پیسے بھی سانوں واپس کر دیتے تو تسی ایک گل نہیں منن دے ایک گل کیتی ہے کہ اپنے بھائی نو نال لے کے آیا جے تسی ساڈے تے اعتبار نہیں کر دے تسی بنیامین نو ساڈے نال بھیج دیو تاکہ سانوں غلہ زیادہ مل جائے تے جناب حضرت یعقوب علیہ السلام فرماندے نے فرمایا قال لن ارسلہ معکم حتی تؤتون موثقا من اللہ لتأتوننی بہ الا ان یحاط بکم فلما آتوا موثقهم قال اللہ علی ما نقول وکیل میں
ہرگز نہیں بنیامین نو تواڈے نال بھیجنا، ایتھوں تک تے تسی میرے نال پکا وعدہ کرو، عہد کرو تے اللہ نو گواہ بنا کے میرے نال وعدہ کرو، پھر میں تواڈے نال اپنے بیٹے بنیامین نو بھیج دواں گا تے میں تواڈے درمیان تے اپنے درمیان اللہ نو اپنا وکیل بنایا ہے، میں بیٹے دیاں حفاظتاں دا ذمہ تواڈے ذمے نہیں لاندا بلکہ میں اللہ نو دا حافظ بنانا وا، اللہ ہی او دا نگہبان ہے۔ مفسرین نے لکھیا اے جڑی گل حضرت یعقوب نے حضرت بنیامین دے واری کہی ہے نا کہ اللہ ساڈا وکیل ہے، اللہ ساڈا کارساز ہے تے اللہ دیاں حفاظتاں کرے گا، اگر جناب یعقوب علیہ السلام حضرت یوسف نو توڑن لگیا بھی یہ گل کہہ دیندے تے 40 سال دیاں جدائیاں نہیں سی پینی۔ اس ویلے اللہ نے کیا حضرت یعقوب نے کیا دیاں حفاظتاں تسی کرنیاں جے تے ہن جناب یعقوب نے کیا دیاں حفاظتاں عرشاں والا رب کرے گا، او عرشاں والا رب میرا کارساز تے میرا وکیل ہے۔ جناب یعقوب علیہ السلام نے جان دیاں اجازتاں دے دتیاں تے جناب یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو آندے نے وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ وما اغنی عنکم من اللہ شیئا ان الحکم الا للہ علیہ توکلت وعلیہ فلیتوکل المؤمنون۔ جناب یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو آندے نے میرے پترو میرے بنیامین نو لے جاؤ، پر میری ایک نصیحت یاد رکھیا جے، جدوں مصر وچ داخل ہوو ساریاں نے کٹھے ایک دروازے وچوں داخل نہیں ہونا بلکہ دو دو کر کے داخل ہویا جے۔ جدوں مصر آ جاندا ہے تے حضرت یعقوب دے 10 بیٹے دو دو کر کے جناب مختلف دروازیاں دے وچوں داخل ہوندے نے تے حضرت بنیامین کلے ہی کھڑے نے ایک دروازے دے اندر سواری تے کھڑے نے تے سارے بیٹے دروازیاں وچوں داخل ہو کے مصر اندر چلے جاندے نے تے جناب بنیامین کلے ہی دروازے تے کھڑے نے سواری تے بیٹھے نے تے جناب بنیامین دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں لگ جاندیاں نے، آندے نے ہائے کاش اج میرا ویر یوسف ہوندا وہ بھی میرے نال جوڑی بن کے مصر اندر داخل ہوندا۔ حضرت بنیامین زارو کتار رو رہے نے، اللہ نے آرڈر کر دیتا اے میرے یوسف تیرا بھائی کلا رو رہا ہے، جا او دے کول چلا جا۔ جناب یوسف اپنا تخت چھڈ دیندے نے، پیدل چل کے جناب بنیامین دے کول آئے نے تے جناب بنیامین نو روندیاں ویکھیا تے حضرت یوسف علیہ السلام آندے نے اوے روندا کیوں ہے، وجہ کی ہے، کلا رہ گیا ہے اس واسطے روئی جانا ہے تے بنیامین آندے نے ہاں عزیز مصر میں کلا بیٹھا، کاش اج میرا ویر یوسف ہوندا، اج میرے نال جوڑی بن کے مصر اندر داخل ہوندا، اج میں اپنے ویر یوسف نو یاد کر کر کے رو رہے ہاں تے حضرت یوسف آندے نے اوے بنیامین یوسف کون ہے؟ بنیامین آندے نے یوسف میرا ویر ہے، انہوں بگیاڑاں نے کھا لیا، جنگل اندر بگیاڑ انہوں کھا گئے نے۔ جناب یوسف علیہ السلام دیاں نظراں پئیاں، بنیامین نے اپنے کندھیاں تے ایک چادر لئیے، انہاں چادر دیاں کناریاں دے اوتے یوسف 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 لکھیا ہے۔ حضرت یوسف علیہ السلام بنیامین نو پوچھ دے نے اے چادر دیاں کناریاں دے اوتے یوسف یوسف کیوں لکھیا ہے تے بنیامین آہی مار کے رو پیندا ہے، آندا ہے عزیز مصر کی پوچھ دے ہو، اے چادر میرے ابو دی ہے، میں اپنے ابو دی چادر لے کے آیا تے میرے ابو یوسف دی جدائی اندر رو رو کے اکھاں دی بنائی کھو بیٹھے نے تے میرے ابو نے اے چادر دیاں کناریاں دے اوتے یوسف یوسف لکھوایا ہے۔ انی محبت میرا باپ یوسف نال کردا، اینا پیار میرا باپ یوسف نال کردا ہے۔ اللہ اکبر کبیرہ تے مولانا گل بڑی پیاری کر دینے آندے نے حد جا یوسف صورت ڈٹھے بنیامین پیارے، پینگ خوشی دی لٹک فلک تھی تے لگی لین ہلارے، نین دوہاں دے بدل وانگو
تے چھم چھم جھڑیاں لائیاں سینے وچوں بال دیاں لاٹاں تے پانی گھت بجائیاں نال تیرے رل کھانا کھادا تے اس تینوں پاس بٹھایا تے پردے دے وچ سن سن حالے تے اکھی نیر وہایا حضرت یوسف علیہ السلام نے اپنے بھائی بنیامین نو دس دیتا ویرا میں یوسف ہاں دوویں بھائی 40 سالاں بعد ملدے نے اللہ اکبر کبیرہ تے آندے نے بھائی پائیاں دے دردی ہوندے تے بھائی پائیاں دیاں باواں بھائی پائیاں دے دردی ہوندے تے بھائی پائیاں دیاں باواں باپ سران دے تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں دوویں ملدے نے زارو کتار روندے نے گلے لگ کے حضرت یوسف علیہ السلام بنیامین نو پوچھ دے نے ابو جی دا کی حال ہے تے جناب بنیامین دس دے نے ابو جی نے رو رو کے اپنی اکھاں دی بنائی گوا لئیے ایک کمرے اندر اپنے آپ نو بند کر لے آئے جیڑا قافلہ ہوندا ہے تیریاں ہی گلاں کر دے نے جیڑا قافلہ ہوندا ہے تیرے بارے پوچھ دے نے کوئی مصر والا ہوندا ہے انہوں آندے نے میرے یوسف دا پتہ کر کے آیا جے حضرت یوسف علیہ السلام باپ دیاں گلاں سن کے زارو کے تار روئی جا رہے نے تے جناب یوسف فرماندے نے بنیامین میں تینوں اپنے کول رکھن دی میں کوئی تدبیر کراں گا میں تینوں ہن انہاں بھراواں نال نہیں بھیجنا میں اپنے کول تینوں رکھاں گا تے جناب یوسف علیہ السلام نے تدبیر اے کیتی کہ اپنا ایک پانی والا پیالہ حضرت یوسف نے اپنے بھائیاں دے سامان وچ رکھ دیتا ہے تے جناب بنیامین دی بوری وچ او پیالہ رکھ دیتا کہ کسے طریقے نال میں تینوں اپنے کول رکھنا جدوں قافلہ تیار ہو جاندا جناب یوسف جناب بنیامین بھی نال تیار ہو جاندے نے ایک قافلہ کنان وال روانہ ہو جاندا ہے جناب یوسف علیہ السلام اپنے سپاہیاں نو آندے نے میرا پانی والا پیالہ سونے دا پیالہ چوری ہو گیا ہے لگدا جڑے نوجوان کنانوں آئے سن او لے کے گئے نے جناب یوسف علیہ السلام نے سپاہیاں نو پیچھے بھیجیا اے سپاہی دوروں آواز مارتے نے او قافلے والے او ساڈے بادشاہ دا پیالہ چوری ہو گیا ہے اے قافلے والے کہن لگے اوے عزیز مصر دے سپاہی اسی کوئی چور نہیں اسی کوئی ڈکیٹ نہیں اسی تے نبی زادے ہاں پیغمبر دی اولاد ہاں اسی چوریاں نہیں کر دے اسی فساد نہیں کر دے اے سپاہی کہن لگے چلو تواڈے سامان دی تلاشی لے لینے ہاں اگر تواڈے کولوں پیالہ برآمد ہو گیا تے سزا کی ہے اے کہن لگے ساڈے علاقے اندر ساڈا باپ تے اے فیصلہ کردا کہ جڑا بندہ کسے دی چوری کردا اونوں اپنا غلام بنا لیا جاندا اپنے کول رکھ لیا جاندا لہذا اگر ساڈے وچوں کسے بندے دے توڑے وچوں تواڈا پیالہ نکل آئے تو تسی اونوں اپنا غلام بنا لیا جے سپاہیاں نے تلاشیاں لیاں سارے قافلے دی تلاشی لئی چلدیاں آخر تے جناب بنیامین دا توڑا کھولیا وچوں پیالہ نکل آوندا ہے سپاہی کہن لگے تسی تے آندے سو چوری نہیں کر دے اے چوری کیتی ہے پیالہ برآمد ہو گیا ہے جناب یوسف علیہ السلام ہی آ جاندے نے جناب یوسف آندے نے اس بنیامین نو ہن میرے کول رہن دیو ہن تسی اینوں نہیں لے جا سکدے اے بھرا کہن لگے عزیز مصر ساڈا ترلا من لو ساڈے وچوں کسے نو رکھ لو بنیامین نو چھڈ دو اے دا باپ بڈڑا ہڈیاں دا ڈانچا انہیں رو رو کے اگے اکھاں دی بنائی ختم کر لئی ہے یوسف دے غم دے اندر ہن او بنیامین دی جدائی برداشت نہیں کر سکدا تے جناب یوسف فرماندے نے قال معاذ اللہ اللہ دی پناہ اے کیویں ہو سکدا چوری کوئی کرے تے سزا کوئی بھگتے فرمایا میں ظلم نہیں کر سکدا لہٰذا جنہیں چوری کیتی ہے میں انہوں اپنے کو رکھاں گا یہودا کہنے لگا میں تے نہیں جانا باپ دے سامنے حضرت یعقوب کی کہن گے اگے یوسف لے گئے تے واپس لے کے نہیں آئے ہن بنیامین لے گئے تے واپس لے کے نہیں آئے میں باپ دا سامنا نہیں کرنا جب تک بنیامین رہا نہیں ہو جاندہ ایک قافلے والے جناب یوسف علیہ السلام دے بھائی واپس چلے گئے
تے جناب حضرت یعقوب علیہ السلام نو جا کے کہن لگے اللہ دے پیغمبر جی، اے اللہ دے نبی جی، حضرت بنیامین نے چوری کر لئی ہے تے عزیز مصر نے انہوں اپنے کول قیدی بنا لیا ہے۔ تے جناب حضرت یوسف حضرت یعقوب علیہ السلام اسے ویلے ہی رونا شروع کر دیندے نے۔ تے حضرت یعقوب علیہ السلام کہن لگے اگے تساں یوسف واری بھی میرے نال انجی کیتا سی، ہن بھی تسی میرے نال انجی کیتا ہے۔ اے کہن لگے ابا جی اللہ دی قسم ہے تواڈے بیٹے نے چوری کیتی ہے، اسے جرم اندروں پھڑیا گیا ہے۔ حضرت یوسف حضرت یعقوب علیہ السلام اللہ دے سامنے عرضاں کر دینے تے آندے کینے فصبر جمیل، میں تے اللہ دی رضا واسطے صبر ہی کرانگا، میں ہور کی کر سکنا، میں صبر ہی کرانگا۔ لیکن میرے پترو تسا چنگا کام نہیں کیتا، اگے یوسف میرے تو جدا کر دیتا، ہن تسا بنیامین بھی میرے تو جدا کر دیتا۔ حضرت یوسف علیہ السلام دے بھائی کہن لگے ابا جی انج کرو تساں سانو اجازت دو اسی دوبارہ عزیز مصر دے کول جانے ہاں۔ تے جناب یعقوب علیہ السلام فرماندے نے جاؤ میرے بنیامین نو بھی چھڑا کے لے آؤ تے نال میرے یوسف دا پتہ بھی کر کے آئو۔ کہنے لگے ابا جی یوسف نو کئی ورے گزر گئے نے، سال گزر گئے نے، یوسف دنیا تو چلا گا، فوت ہو گیا، ہن یوسف کتھوں ملے گا؟ تے جناب حضرت یعقوب علیہ السلام کہنے لگے اللہ دی رحمت تو مایوس نہیں ہوئی دا، کیونکہ اللہ دی رحمت تو مایوس کافر ہوندے نے، مسلمان نہیں ہوندے، لہٰذا تسی اللہ دی رحمت تے امید رکھو تے جتوں میرے یوسف نو لے کے آؤ، میرے بنیامین نو لے کے آؤ۔ اے قافلہ دوبارہ چلدا اے مصر دے اندر پہنچ جاندا ہے۔ اے سارے آ کے سوالی بن کے عزیز مصر دے سامنے کھڑے ہو جاندے نے تے عزیز مصر نو کی آندے نے فلما دخلوا علیہ قالوا یا ایہا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ فاوف لنا الکیل وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین۔ کہنے لگے اے عزیز مصر ساڈا باپ بڑا کمزور، ہڈیاں دا ڈانچہ ساڈا میرا باپ ہے، انہیں سانو دوبارہ بھیجیا کہ بنیامین نو لے کے آؤ، نالے سانو اس حقیر جی پونجی دے بدلے غلہ بھی دے دیو۔ نالے انج کر کے جناب یعقوب علیہ السلام دی چٹھی حضرت یوسف علیہ السلام دے سامنے رکھ دیتی۔ حضرت یوسف علیہ السلام نے بڑیاں دکھاں دے اندر حضرت یوسف علیہ السلام نے ایک چٹھی لکھی ہے۔ حضرت زیوکار اس چٹھی دے الفاظ کی نے حضرت یعقوب علیہ السلام چٹھی اندر لکھ دینے آندے نے پڑھ بسم اللہ پھر اس تو پیچھے میں لکھا سلامت سانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہ نام آسانو۔ حضرت یعقوب آندے نے اے عزیز مصر اساں تہاڈی فرمائش من کے اپنا بیٹا لختے جگر اساں تہاڈے والا اپنا بیٹا بھیج دیتا تانوں خوش کرن واسطے۔ تساں آکھیا میں یوسف دے بھائی نو ملنا، اسی تانوں خوش کرن واسطے اپنا بیٹا بھیج دیتا تے تساں بدلے اندر میرے بیٹے نو قیدی بنا لیا، اے دے اوتے چوری دا الزام لا دیتا۔ میں اللہ دا پیغمبر ہاں تے پیغمبر زادہ، مینوں یقین ہے اپنی طبیعت دے اوتے میرا بیٹا چوری نہیں کر سکتا، میرے بیٹے ہوتے غلط الزام لگایا گیا، میرے بیٹے نو پھنسایا گیا، میرا بیٹا چوری نہیں کر سکتا، لہٰذا میرے تے رحم کرو۔ اگے یوسف دی جودائی اندر میں بڑا دکھی تے پریشان ہاں، ہن تساں بنیامین نو بھی اپنے کول رکھ لے آئے۔ اے عزیز مصر اگر مینوں تیرا نام پتا ہوندا تیرا نام لے کے تیرا باپ دا نام لے کے چٹھیاں لکھدا، پر مینوں تیرے نام دا پتا نہیں، ایتھے ہی میں بس کرنا وا کہ اے عزیز مصر تینوں رب دا واسطہ ہی میرے بیٹے نو واپس کر دے۔ تے نال جناب یعقوب علیہ السلام اپنا تعارف کراندے نے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا تے جد مبارک میری
ویکھاں یوسف دل بر جانی تے میری اکھیاں دی روشنائی او کھیلن گیا نہ واپس آیا تے سانو خبر نہ کائی جنگلاں وچ بگیاڑاں کھادا میرے دل دا جانی کرتا اس دا خون دا پریا اج میرے کول نشانی جناب یوسف علیہ السلام باپ دیاں چٹھیاں پڑھن رہے نے تے اکھاں وچوں زاروں کے تار آنسو جاری ہو گئے اللہ دے حکم تو بغیر دسیا نہیں کہ میں ہی یوسف ہاں دل وچ سوچدے نے ابا جی جیسے یوسف دے غم اندر آنسو بہا رہے ہو اوہی یوسف اج عزیز مصر بنیا تے تہاڈیاں چٹھیاں پڑھن دے آئے حضرات عزیز وقار حضرت یوسف علیہ السلام اپنے باپ دیاں چٹھیاں پڑھ کے رو رہے نے ایک وقت آیا میرے آقا علیہ السلام نو مکے والیاں نے چٹھی لکھی غنم حاصل کرن واسطے تے میرے آقا علیہ السلام نالے مکے والیاں دی چٹھی پڑھن رہے نے تے نالے میرے آقا زارو کتار روئی جا رہے نے صحابہ کہنے سونیا روندے کیوں جے میرے آقا فرماندے نے میرے صحابہ اج اونا مکے والیاں دیاں چٹھیاں آ گئیاں جنہ مکے والیاں نے میرے بلال نو اگ دیاں گرم انگاریاں دے ہوتے گسیٹیا اج اونا دیاں چٹھیاں آ گئیاں جنہ نے میرے گلے دے اندر صافے پا کے وٹ چاڑے اج اونا دیاں چٹھیاں آ گئیاں جنہ نے میری کمر دے ہوتے اونٹ دیاں گندیاں اوجریاں سٹیاں میرے صحابہ اج اونا مکے والیاں دیاں چٹھیاں آ گئیاں جنہ نے محمد نو مکے اندر ایک دن بھی سکون نال نہیں رہن دیتا اج میرے آقا علیہ السلام انہاں دیاں چٹھیاں پڑھ پڑھ کے روئی جا رہے ہیں تے حضرت یوسف علیہ السلام اپنے باپ دیاں چٹھیاں پڑھ کے روئی جا رہے ہیں اکھاں وچوں آنسو بہائی جا رہے ہیں حضرت یوسف علیہ السلام نالے چٹھیاں پڑھن دے نے تے نالے انہاں دیاں گلاں سن دے نے تے پرا کہندے نے اے عزیز مصر سانو گلاں وی دے دیو تے ساڈے تے صدقہ وی کر دیو جدوں اینی گل سنی تے جناب یوسف علیہ السلام ایک بند کمرے اندر چلے گئے اندروں کنڈی لا لئی تے بند کمرے اندر بیٹھ کے زاروں کے تار رونا شروع کر دیتا ہائے میرے اللہ میں یوسف دیاں قیمتاں وٹن والے مینوں بردہ بنا کے ویچن والے مینوں خوہ اندر سٹن والے مینوں منڈیاں وچ ویچن والے مینوں میرے باپ تو جدا کرن والے اج میرے کولوں صدقہ منگن آ گئے نے اج نوبت ایتھوں تک پہنچ گئی ہے کہ جنہاں نے میرے تے حسد کیتا میرے نال دشمنی کیتی جنہاں نے مینوں مٹانا چاہیا اج او خود سوالی بن کے میں یوسف دے بوئے تے آ کے کھڑے نے تے صدقہ منگن رہے جناب یوسف علیہ السلام نے انہاں دیاں گلاں سنیاں تے جناب یوسف علیہ السلام انہاں نو پتہ کی آندے نے حضرت یوسف علیہ السلام کہن لگے قال هل علمتم ما فعلتم بیوسف واخیہ اذ انتم جاہلون حضرت یوسف آندے نے اے کنان دیو شہزادے ہو اے نبی زادے ہو کیا تانوں پتہ ہے تساں یوسف نال کی کیتا او دے بھرا نال کیتا اودوں جدوں تسی جاہل سو تانے تے میں نے پھر بھی نہیں مارے اے آکھیا جدوں تسی بے عقل سو تساں اس وقت یوسف نال کی کیتا جدوں عزیز مصر دی زبان چو جناب یوسف دا نام سنیا ایک کنانی شہزادے ہکے بکے رہ جاندے نے زباناں خشک ہو گئیاں ہونٹاں تے تالے لگ گئے سوچن لگ پے کہ جدوں اسی یوسف نو کھوہ اندر سٹیا سی اسی او دے گواہاں یار شوالا رب گواہے تے یا خود یوسف گواہے عزیز مصر نو کیویں پتہ چل گیا عزیز مصر تک یوسف دیاں گلاں کیویں پہنچ گئیاں ایک دوسرے وال ویکھن لگ پے ایک کہن لگا اوے پراؤ جدوں اے بولدا اے اے دے بولن دا انداز ابا جی ورگا اے جدوں ہسدا اے انج لگدا اے جویں ابا جی ہسدے نے اے بولدا اے تے بالکل ابا جی ورگوں بولدا اے اے دا انداز بالکل ابا جی ورگا اے اندازے لانے شروع کر دیتے آخر ایک بول کے کہن لگا قالو انک لانت یوسف اے عزیز مصر اسی وینے پیاں کہ تے تو خود یوسف تے نہیں
ہن حضرت یوسف علیہ السلام نے آسمان وال ویکھیا، اللہ نے حکم جاری کر دیتا۔ اللہ فرماندے نے اے میرے یوسف ہن خاموشی توڑ دے، ہن انہاں بھراواں نوں دس دے انہاں نے تیرے نال کی کیتا، ہن اپنا تعارف کرا دے۔ حضرت یوسف علیہ السلام کہنے لگے قال انا یوسف وہذا اخی، میں یوسف ہاں تے اے بنیامین میرا بھرا ہے جڑا میرے نال بیٹھا ہے۔ تے حضرت یوسف علیہ السلام نے جدوں ایک گل کیتی بھرا ہکے بکے رہ جاندے نے، ایک دوسرے وال ویکھ کے گلاں کردے نے۔ ایک کہن لگا یوسف سونا بڑا سی تاں کر کے عزیز مصر بن گیا، یوسف اپنے حسن و جمال دی وجہ تو اج بادشاہ تے حکمران بن گیا۔ دوسرا کہن لگا نہیں عقل مند تے دنا بڑا سی، اپنی عقل دی بنا تے عزیز مصر بن گیا۔ جناب یوسف نے گلاں سنیاں تے چیخاں نکل گئیاں۔ جناب یوسف علیہ السلام کہن لگے نہ میرے بھراؤ انج دیاں گلاں نہ کرو، قد من اللہ علینا، نہ اے دے اندر میری عقل دا کمال ہے، نہ اے دے اندر میری شکل دا کمال ہے، اے سارا کمال عرشاں والے رب دی رحمت دا کمال ہے۔ فرمایا دے میرا کمال نہیں، عرشاں والے رب دی رحمت دا کمال ہے۔ تے ہن جناب یوسف علیہ السلام دے بھائی بڑے شرمندہ، چہرے دا رنگ زرد ہو گیا، بڑے غمناک تے بڑے پریشان۔ جناب یوسف علیہ السلام نے انہاں وال ویکھیا تے انہاں دے رنگ اٹھ گئے تے کہن لگے یوسف ہن ساڈے نال تو کی کریں گا؟ اسی تیرے تے بڑے ظلم کیتے، اساں تیرے تے بڑیاں زیادتیاں کیتیاں، یوسف ہن تو ساڈے نال کی کریں گا؟ تے جناب یوسف علیہ السلام کہن لگے قال لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ جناب یوسف علیہ السلام کہن لگے اے میرے پراؤ پریشان نہ ہوو، دکھی نہ ہوو، غم زدہ نہ ہوو، میں تواڈے سارے قصور معاف کر دیتے، میں تواڈے سارے گناہی معاف کر دیتے، میرے پراؤ پریشان نہ ہوو۔ ہن پرا جڑے نے اج کوئی حسد نہیں کرن دے، اج کوئی دشمنی نہیں کرن دے۔ تے جناب یوسف علیہ السلام نو کہن لگے یوسف تینوں اللہ نے ساڈے تو ودا دیتا ہے، تینوں اللہ نے ساڈے تو بلند کر دیتا ہے۔ جدوں بھراواں نے غلطی مان لئی تے جناب یوسف نے پھر ضد نہیں کیتی۔ اینے ظلم کیتے میرے دوستو، اینے ظلم کیتے، اینیاں زیادتیاں کیتیاں، سکے بھرا نوں باپ دیاں اکھاں تو دور کر دیتا، سکے بھرا نوں چپیڑا ماریاں، ٹھڈے مارے، زمین تے سٹیا، ذلیل تے رسوا کر کے کھوہ اندر سٹیا۔ پھر ایتھے ہی بس نہیں، حضرت یوسف نوں یعنی اپنے خون نوں انہاں نے غلام بنا کے بیچ دیتا۔ او یوسف جڑا منڈیاں اندر وکدا، جیلاں دے اندر ہوندا ہویا عزیز مصر بنیا۔ اج اس یوسف دے چہرے دے اتے کوئی غصہ نہیں، کوئی گلا نہیں۔ میرے دوستو اج تیرا بھرا ایک تینوں چیز نہ دے تو او دے نال پوری زندگی واسطے جینا مرنا مکا دینا۔ ایک چھوٹی جی غلطی دی وجہ تو بھراواں نوں ساری زندگی واسطے چھوڑ دیندے نے۔ حضرت یوسف علیہ السلام دے واقعہ دے وچوں اے گلاں نوں نوٹ کرو کہ جناب یوسف علیہ السلام نے اینے ظلم برداشت کیتے، اینیاں زیادتیاں برداشت کیتیاں۔ اج بھرا سامنے ہاتھ بن کے کھڑے نے تے آندے نے یوسف اسی غلطی تے ہاں، اسی تینوں مٹانا چاہیا لیکن اللہ نے تینوں بلند کر دیتا۔ اج سانوں بردہ بنا کے، غلام بنا کے، سوالی بنا کے اللہ نے تیرے در تے سانوں لیا کے کھڑا کر دیتا۔ تے جناب یوسف علیہ السلام نے متھے واٹ نہیں پائے، مسکرا کے بھراواں نوں معاف کر دیتا۔ نبی علیہ السلام نے مکہ فتح کیتا، مکے دے لوگ انج سامنے بیٹھے نے نیویاں پا کے گردناں جھکائیاں تے میرے آقا فرماندے نے مکے والےو اج میرے تو کہو جی امید رکھ دے ہو؟ مکے والےو مینوں تہاڈا ایک ایک ظلم یاد ہے، ایک ایک زیادتی یاد ہے، تساں مینوں میریاں بیٹیاں سمیت شیب ابی طالب اندر بند کر دیتا، میریاں معصوم بچیاں
درختان دے پتے کھا کھا کے گزارا کر دیاں رہیاں اور 2.5 پونے 3 سال میں کنی عذیت نال گزارے مینوں ایک ایک لمحہ یاد ہے تساں میرے خبیب نو سولی تے ٹنگ دیتا تساں میرے بلال نو اگ دیاں انگاریاں تے لٹایا تسی میرے سمیہ نو 2 ٹکڑیاں اندر تقسیم کر دیتا تسی میرے صحابہ نو شہید کر دیتا مینوں تہاڈا ایک ایک ظلم یاد ہے پر مکے والے او پریشان نہ ہوو جویں حضرت یوسف نے اپنے بھراواں نو معاف کر دیتا سی اج میں بھی تانوں ساریاں نو معاف کر دیتا ہے معافی دی عادت اپناؤ میرے دوستو میرے بزرگو اگر بھراواں کولوں غلطی ہو جائے تے بھرا غلطی مان لین تے معاف کر دینا چاہیے ضد نہیں کرنی چاہیے اللہ دے پیغمبر فرماندے نے جڑا بندہ اللہ نو راضی کرنے واسطے اپنے کسے بھرا نو معاف کر دے تے وہ سمجھے کہ میری عزت وچ کمی آ گئی ہے تے او عزت کل قیامت والے دن میں انہوں عطا کر دواں میرے دوستو یہ واقعہ محض واقعہ نہیں ہے اندر بڑے سبق نے انہیں تے غور کرو جناب یوسف علیہ السلام نے بھراواں نو معاف کر دیتا تے جناب یوسف علیہ السلام اپنے بھراواں نو اپنے کول بٹھاندے نے تے اپنے بھراواں نال گلاں کردے نے آندے نے سناؤ میرے ویرو میرے ابو دا کی حال ہے تے بھرا بول کے آندے نے ویر یوسف اونے تے اپنے آپ نو ایک بند کمرے اندر بند کر لے آئے تے ساری زندگی اونے تیریاں یاداں وچ رو رو کے گزار دتی ہے او تے تیریاں گلاں تو علاوہ گل ہی کوئی نہیں کردا جدوں بولدا اودوں آندا مینوں یوسف دی یاد آ رہی ہے مینوں یوسف یاد آ رہا ہے پتہ نہیں میرے یوسف دا کی بنیا ہوئے گا پتہ نہیں یوسف مینوں زندگی اندر دوبارہ ملے گا کہ نہیں او تے تیریاں ہی گلاں کردا رہندا ہے اونے تے اپنی آنکھاں دی بنائی کھو لئی ہے تے جناب یوسف علیہ السلام اپنا قمیض اتار کے اپنے بھراواں نو دیندے نے تے آندے نے اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجه ابی یاتی بصیرا اے میرا قمیض لے جاؤ میرے باپ دے چہرے تے جا کے پایا جی اللہ او دی آنکھاں دی بنائی واپس کر دے گا یہودا کہن لگا اے قمیض مینوں دے دیو او خون دا بھریا قمیض بھی میں ہی باپ نو جا کے دتا سی ایک قمیض ساڈے باپ نے ویکھیا سی او دی آنکھاں دی بنائی چلی گئی سی ایک قمیض ویکھے گا آنکھاں دی بنائی واپس آ جائے گی او خون دا بھریا کرتا بھی میں لے کے گیا سا اے کرتا بھی میں ہی لے کے جاواں گا یہودا نے انج کر کے او قمیض پھڑیا انج کر کے کنان دا رخ کیتا تے ادھر کیے جناب یعقوب علیہ السلام اپنے دوتریاں پوتریاں نو دوتیاں پوتیاں نو اپنے کول بلاندے نے مفسرین نے لکھیا ہے 300 بچے نے حضرت یعقوب علیہ السلام دی آل اولاد دے کوئی دوترے کوئی پوترے دوتریاں پوتریاں 300 بچیاں نو حضرت یعقوب علیہ السلام نے کٹھیاں کیتا اپنیاں نوواں نو کٹھیاں کیتا تے حضرت یعقوب علیہ السلام اپنی اولاد نو کہن لگے نی اے میری اولاد اج مینوں یوسف دیاں خوشبوواں آ رہیاں نے اج مینوں یوسف دیاں مہکاں آ رہیاں نے ماں باپ اولاد دی مہک تو پہچان لیندے نے کہ اے میری اولاد نبینے لوگ اکھاں دی بینائی تو محروم لوگ میرے دوستو اپنی اولاد نو چک دے نے پتہ لگ جاندا ہے کہ میرا بیٹا ہے یہ میری بیٹی ہے یعنی خوشبو تو پہچان لیندے نے جناب یعقوب علیہ السلام کہن لگے اے میری اولاد فلما فصلت العیر قال ابوہم انی لاجد ریح یوسف لولا ان تفندون اج مینوں یوسف دیاں خوشبو آ رہیاں نے تے اولاد کی آندی ابا جی تہاڈیاں پرانیاں ہی گلاں تسی ہر ویلے یوسف ہی کرتے رہندے ہو یہ تہاڈیاں پرانیاں گلاں ختم ہی نہیں ہونیاں ابا جی یوسف دا کھیڑا چھڈ دیو یوسف دا خیال دین چو کر دو یوسف کتے متاں ہو گئیاں نے دنیا تو چلا گیا تسی اجے بھی پرانیاں گلاں لے کے بیٹھے ہو جناب یعقوب علیہ السلام فرماندے نے نہیں اج مینوں یوسف دی خوشبو آ رہی ہے اینی دیر نو چلدیاں قافلہ پہنچیا حضرت یعقوب علیہ السلام دے سامنے یہودا نے آ کے وہ قمیض پیش کیتی تے یہودا کہنے لگا ابا جی تانوں مبارک ہوئے تہاڈا جدائیاں والا سفر مکن والا ہے ابا جی غماں دے پہاڑ ٹوٹن والے نے اے ویکھو یوسف مل گیا ہے تے میں یوسف دی قمیض لے کے آیا جناب یعقوب علیہ السلام نے انج کر کے قمیض پکڑی اپنے چہرے نال لائی تے جدوں چہرے تو قمیض ہٹائی تے اللہ پاک نے اکھاں دی بنائی واپس عطا کر دتی
جناب یعقوب علیہ السلام نو یہودا نے آ کے پیغام دیتا ابا جی تہاڈا بیٹا یوسف تے رنگی وسن دے آئے اللہ نے انہوں عزیز مصر بنا دیتا ہے ابا جی سانو معاف کر دیو نالے ترلے مار دے معافیاں منگ دے نے تے جناب یعقوب سجدے اندر گر جاندے نے جناب یعقوب فرماندے نے اللہ میں بھی اپنے پتراں نو معاف کر دیتا تو بھی اللہ معاف کر دے اولاد اولاد ہوندی ہے ماپے ماپے ہوندے نے اے ماپے نے نرم اینا دلے اے بھی برداشت نہیں کیتا کتے اینا دی غلطی دی وجہ تو جہنم اندر نہ چلے جان فوراً ہی سجدے اندر جا کے اللہ کو معافیاں منگنیاں شروع کر دیتیاں 40 سالاں دے دکھ بھول گئے 40 سالاں دے آنسو بھول گئے اپنے پتران دے چہریاں نو ویکھیا تے فوراً ہی معاف کر دیتا حضرت یعقوب علیہ السلام نو پیغام دیتا کہ تانوں بلا رہے ہیں حضرت یوسف علیہ السلام حضرت یعقوب علیہ السلام نے فوراً تیاری کی تھی میرے پترو جلدی کرو کتے ایسا نہ ہوئے میرے ساواں دی ڈوری ٹوٹ جائے کتے میرا یوسف ملنوں نہ رہ جائے جلدی تیاری کرو یہ تیاری کر کے سواریاں تے بیٹھے کنان دے لوگ آ کے حضرت یعقوب دا رستہ روک لیندے نے اللہ دے پیغمبر جی تہاڈی وجہ تو برکتاں نے تسی سانو چھڈ کے نہ جاؤ حضرت یعقوب کہن لگے او میرے ساتھیو تساں میریاں بڑیاں خدمتاں کیتیاں میری ہر گل منی میری بڑی فرما برداری کیتی پر اج میرا رستہ نہ روکے آجے اج 40 سالہ تو بعد میرے یوسف نے میں نے آواز ماری ہے میں کیویں روک سکنا حضرت یعقوب علیہ السلام ادھروں چل پے ادھروں حضرت یوسف علیہ السلام نے اپنے باپ دے استقبال واسطے فوجاں دی ڈیوٹی لا دیتی وزیر مشیر فوجاں سپاہی حضرت یوسف علیہ السلام نے سارے ہی پوری حکومت نو اپنے باپ دی استقبال واسطے کھڑیاں کر دیتا قافلے آ رہے ہیں ادھر حضرت یعقوب علیہ السلام مصر پہنچ گئے تے ادھر جناب یوسف علیہ السلام دے قافلے استقبال واسطے آ رہے بڑے شہانہ انداز نال حضرت یعقوب علیہ السلام نے ایک بڑا اچھا قافلہ ویکھیا بڑے اعلیٰ لوگ دیکھے کہنے لگے لگدا یوسف آ رہا یہودا کہنے لگا اے یوسف نہیں یوسف دیاں بھیجیاں فوجاں نے تہاڈے استقبال واسطے آئیاں ایک اور قافلہ بڑے شہانہ انداز چ آ رہا فرمان لگے ایتھے میرا یوسف ہوئے گا فرمان نہیں اے یوسف دیاں فوجاں نے تہاڈا استقبال کرنے واسطے پھر ایک سواری نظر آئی بڑا شہانہ انداز ہے آلے دوالے فوجاں نے آلے دوالے مزیر تے بشیر نے حضرت یوسف علیہ السلام اپنی سواری تے بیٹھے نے یہودا نے کان وچ آکھیا ابا جی او جڑا سواری تے چمک دے دمک دے چہرے والا نوجوان کریل نوجوان بیٹھا ہے تہاڈا بیٹا یوسف آ رہا حضرت یعقوب علیہ السلام دے صبر دے بندھن ٹوٹ گئے میرے دوستوں میرے بزرگوں 40 سالہ تو بعد باپ بیٹا ملن لگے نے تے انداز کی ہے منظر کی ہے حضرت یعقوب علیہ السلام دی سواری آستہ ٹر دی ہے تے حضرت یعقوب علیہ السلام سواری تو نیچے اتر گئے کہ سواری آستہ تر دی ہے میں جلدی اپنے باپ نو جا کے ملا اللہ اکبر کبیرہ تے ادھروں جناب یوسف نے بھی اپنا تخت چھڑ دیتا اپنے باپ واسطے تخت چھڑ دیتا اج باپ آئے تے بیٹا چار پائی نہیں چھڑدا کرسی نہیں چھڑدا اپنے باپ واسطے کھڑا نہیں ہوندا اپنے باپ نو عزت دی جگہ تے بٹھاندا نہیں لیکن حضرت یوسف علیہ السلام عزیز مصر نے اپنا تخت چھڑیا اپنے باپ واسطے ادھروں جناب یوسف علیہ السلام چل پیندے نے تے ادھروں حضرت یعقوب علیہ السلام چل پیندے نے اللہ اکبر کبیرہ چلدیاں دوویں آپس دے اندر جا کے ملدے نے میرے دوستو میرے بزرگوں وہ کیسا منظر ہوئے گا جدوں 40 سالاں تو بعد بیٹا اپنے باپ نو ملن لگا ہے تے آندے نے حمد خدا کر حضرت یوسف جلدی قدم اٹھایا بیت اللہ جویں حاجیاں کارن مڑ کے نظری آیا دوویں طرفوں ملنے کارن تے گل وچ پائی بائیاں تے درد فراقوں اسے ویلے آہیں نکل گئیاں السلام علیکم یوسف تے سنایا باپ پیارے رہی سلام زبان اندر تے غشوج پہ گئے دوویں
گل وچ پکڑ یعقوب یوسف نو تے چھڈن وچ نہ آوے کون کرے منظور جدائیاں جے کر رب ملاوے جناب یوسف علیہ السلام نے باپ نو گلے نہ لایا تے جناب یوسف علیہ السلام نے باپ نو انج کر کے اپنی گودی وچ اٹھا لیا تے باپ بیٹے دیاں جدائیاں چ رو رو کے ہڈیاں دا ڈھانچہ بن گیا ہڈیاں بڑیاں کمزور ہو گئیاں حضرت یوسف دی جدائی دے اندر باپ دی ایک ایک ہڈی کمزور ہو گئی ہے حضرت یوسف علیہ السلام نے اپنے باپ نو اٹھایا تے تخت تے جا کے بٹھا دیتا ہے ایک پاسے اپنی ماں نو بٹھایا ایک پاسے باپ نو بٹھایا سامنے 11 بھرا کھڑے نے اے سارے سجدے اندر گر جاندے نے باپ بھی سجدہ کردا ماں بھی سجدہ کر دی تے حضرت یوسف علیہ السلام آندے ابا جی اے میرے خواب دی تعبیر ہے اج 11 ستارے ایک چاند تے ایک سورج میرے سامنے سجدے وچ پئے نے اللہ نے وہ خواب دی تعبیر نو اج سچ کر دیتا 40 سال دے بعد نے لکھیا 80 سال دے بعد ملاقات ہوئی حضرت یوسف علیہ السلام نے عزت نال اپنے باپ نو اپنے کول رکھیا 7 سال حضرت یوسف علیہ السلام دے کول حضرت یعقوب علیہ السلام رہے تے پھر واپس چلے گئے کہنے لگے بیٹا میرا ہن آخری وقت قریب آ گیا تے میں چاہنا جتھے میرے باپ دی قبر ہے جتھے میرے دادے دی پردادے دی قبر ہے میں بھی اتھے چلا جاواں اجازتاں دے دیتیاں تے اس تو 7 سال بعد پھر حضرت یوسف علیہ السلام دے اتے موت دا پیغام آیا میرے دوستو انسان جتنا مرضی بڑا حکمران بن جائے جتنا مرضی اعلیٰ عہدے تے پہنچ جائے لیکن او دی اخیر کی ہے کل نفس ذائقۃ الموت ایک دن موت دا ذائقہ چکھنا پائے گا اگے نبی دی شان دیاں گلاں ہو رہیاں نے ہن نبی دیاں قبر دیاں گلاں شروع ہو گئیاں حضرت یوسف علیہ السلام میرے دوستو میرے بزرگوں 80 سال حکومت کرن تو بعد اس دنیا فانی تو چلے جاندے نے حضرت یوسف علیہ السلام دی لاش مبارک نو باڈی مبارک نو ایک صندوق اندر بند کر دیتا تے اللہ نے حکم دیتا کہ اینو دریائے نیل اندر لے جاؤ دریائے نیل اندر جدو لے کے گئے دریائے نیل نے رستے چھڑ دیتے پانی سیر تے ہو گیا دریائے نیل دے درمیان دے اندر جا کے حضرت یوسف علیہ السلام دا او تابوت رکھ دیتا گیا پھر اوتھے ہی پیا رہا حضرت موسیٰ علیہ السلام دا وقت آیا اللہ نے حکم دیتا اے میرے موسیٰ میرے یوسف دی قبر نو اکھاڑ اور میرے یوسف دی باڈی مبارک نو اٹھا کے او فلسطین دے علاقے اندر جا کے دفن کر دے جتھے میرے ہور بھی پیغمبر مدفون نے حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے اے حکم دے دیتا کہ میرے یوسف نو لے جا تے جا کے فلسطین اندر جا کے دفن کر دے لیکن اے نہیں دسیا کہ میرے یوسف دی قبر ہے کتھے اے نہیں دسیا حضرت موسیٰ علیہ السلام بڑے پریشان اعلان کیتا بنی اسرائیل والو کسے نو حضرت یوسف دی قبر دا پتہ ہے بڑی پرانی ایک مائی آئی کہنے لگی اللہ دے نبی کلیم اللہ مینوں پتہ ہے میں دسنی حضرت یوسف دی قبر کتھے حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے جلدی دس اے مائی کہنے لگی ایک شرط دساں گی پہلو میرے نہ وعدہ کرو اللہ میرے گناہ معاف کر کے مینوں اپنی جنت عطا کر دوے میں پھر تانوں جا کے دساں گا حضرت موسیٰ نے دعا کی تھی فرمایا جا اللہ نے تینوں معاف بھی کر دیتا اللہ تینوں جنت بھی عطا کرے گا لیکن میں نے دس حضرت یوسف علیہ السلام دی قبر کتھے جدو حضرت موسیٰ علیہ السلام اس دریا دے اندر داخل ہوئے دریا دے پانی نے رستہ چھڑ دیتا حضرت یوسف علیہ السلام دا تابوت جڑا صندوق جڑا ہے وہ اٹھ کے اوپر آ گیا حضرت موسیٰ علیہ السلام نے اٹھایا تے فلسطین اندر جا کے حضرت یوسف علیہ السلام نو دفنا دیتا حضرت یوسف علیہ السلام دے واقعہ دے وچوں بہت سارے سبق ملتے ہیں جڑا بندہ صبر کرے اللہ کو ڈر جائے احسان کرے تے معاف کر دوے اللہ ذوالجلال والاکرام اس بندے نو بلند کر دیندے نے اچیاں کر دیندے نے اللہ ذوالجلال نو کامیاب کر دیندے نے اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو اس واقعہ دے وچوں سبق حاصل کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ سانو سورہ یوسف پڑھن دی تلاوتاں کر دی ترجمے نال پڑھن دی اللہ توفیق عطا فرمائے اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو بھی حضرت یوسف علیہ السلام دی سیرت نو اپنان دی توفیق عطا فرمائے وآخر